اچھا حضرت عزیر علیہ السلام اللہ دا سونا نبی 100 سال زمین دے اٹھے ستے رہے 100 سال بعد اٹھیے تک روٹی انہیں پڑی انگوراں دے نچوڑ کوئی تعفن نہیں قریب جو ہیں 100 سال گزر گئے نہ روٹی پر اٹھی ہوئی ہے نہ اتھے تعفن آئے تے بے نیاز جو ہیں میرا گدھا ہمار مقدس دراز گوش میری سواری پاک فرمایا اونوں مٹی کھا گئی ان بڑا جملہ ہے وانظر الی العظام کیف ننشزها پیارے بھاویں ہڈیاں چٹیاں ہوئیاں پئیاں نہیں نظر تو چکا رہے ہنے اٹھی اے آدھا بابے کار کو نہیں سکتے انہاں دی نظر نال 100 سال دی سواری اچھا بدینہ عالم کوئی پوچھو عبارت الناس اشارت الناس دلالت الناس مقتضاء الناس 4 طریقے نال قرآن حدیث کی مسئلے نکل دیں اشارت الناس نال قرآن کی مسئلہ ثابت ہویا کہ اللہ دے پیارے نو مٹی نہیں کھاندی کھوتے نو کھاندی یہ قبر کھوتے دا بائے ہو تا مٹی کھا گئی ہے یہ نبی دے غلام ایک جیندے بیٹھے پڑھا چاہ قرآن پڑھا پہلو حدیث چاہ پڑھا امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا جدہ میرا غلام قبر چھپڑ دے یاتیہ الملک یوتیہ المصحف یقرأ فی میرے غلام نو قبر چاہ کے فرشتہ قرآن پیش کرتا ہے میرا غلام قبر چبائے کے قرآن دی تلاوت درود پڑھتے نہیں میں اتنے ان سورج نو چراغ دی فلاوان والی گل ہے پچا سڑا تھی فرشتے آتے مر ربوں کا ما دینوں کا ما کنت تقول فی حاضر رجل یا فی حق حاضر رجل حضور دا غلام پتہ کیا گیا دعونی اسلی عالمہ تے ولیاں دی قبر ایک منکر نکیر آندے ہی نہیں چشتی صاحبہ کھاچ ماری بیٹھے نا کہ نہیں منکر نکیر نہیں آندے عالم دی قبر تے ولی دی قبر تے مبشر بشیر آندے عالم نو کون ڈراوے جڑا رب کو خود کرے مبشر بشیر آئے انہوں نے حضور دے غلامہ کیا دعون توڑے سوالوں کا ڈاٹا جواب دے ساں ذرا یہ پیچھے ہٹ پاؤ کیوں جی فرمایا پہلے بن ویکھے درود پڑھتا رہا ہوں دیدار ہی کرن دے ہو درود یصلون دا باہر متکلم مصلی ان اللہ ملائکتہ یصلون علی النبی ملا جی یہ یصلون دا معنی درود پڑھنا کرتے ہو تو صلی دا معنی تواڈے پیو نو کرنا پوچھی فرما پیچھے ہاتھ بہو تو صدا دیو زمین دے اوتے درود نہ پڑھو اسا قبراں دی درود سبحان اللہ